السلام علیکم، کی حال چال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں حق نواز صاحب تے تساں ویکھدے پئے ہو اپنا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ اس اپنے چینل نوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ ڈٹھا وکھرا روپ سوالی دا، ہک عجب انداز بنائی رکھدا ہے۔ ڈٹھا ہے وکھرا روپ سوالی دا، ہک عجب انداز بنائی رکھدا ہے۔ سارے شہر چوں قاسم خیر نہیں منگدا، ہکے بشر دا در کھڑکائی رکھدا ہے۔ سارے شہر چوں قاسم بھیک نہیں منگدا، ہکے بشر دا در کھڑکائی رکھدا ہے۔ تے جداں کھلدن تاک حویلی دے، جداں کھلدن تاک حویلی دے، اکھیں ادب دے نال جھکائی رکھدا ہے۔ کجھ منگن کجا اتاں ویکھ نہیں سکدا، کجھ منگن کجا اتاں ویکھ نہیں سکدا، کاسا کنڈ دے مگر لکائی رکھدا ہے۔ کجھ منگن کجا اتاں ویکھ نہیں سکدا، کاسا کنڈ دے مگر لکائی رکھدا ہے۔ تے بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوہدی قدر کریوے حق بندا ہے۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوہدی قدر کریوے حق بندا ہے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے حق بندا ہے۔ بندہ ایہو جیہا قاسم دھرتی تے، بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راٹھ سدیوے حق بندا ہے۔ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لے، اوہنوں مار گھتیوے حق بندا ہے۔ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لے، اوہنوں مار گھتیوے حق بندا ہے۔ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈھائی اے زندگی۔ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈھائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ تے ساڈے بارے قاسم ملک توں پچھ، ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کداں صرفائی اے زندگی۔ دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھ وانگ نبھائی اے زندگی۔ دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھ وانگ نبھائی اے زندگی۔ تے انہاں گل اچ قاسم پھس ونجنا، انہاں گل اچ قاسم پھس ونجنا، مڑ پھس کے آکھنا خیر اے۔ انہاں گل اچ قاسم پھس ونجنا، مڑ پھس کے آکھنا خیر اے۔ اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا خیر اے۔ اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا خیر اے۔ تے اساں نال رقیب دے لڑ پونا، اساں نال رقیب دے لڑ پونا، انہاں رس کے آکھنا خیر اے۔ اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا خیر اے۔ اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا خیر اے۔ توں وی رب دے حکم دا پابند ہوسیں، تاں یاد بھلا نوں سکدا۔ توں وی رب دے حکم دا پابند ہوسیں، تاں یاد بھلا نوں سکدا۔ تیرا ٹھیک اے قاسم فرض جو ہے، اوہدی گل پرتا نوں سکدا۔ تیرا ٹھیک اے قاسم فرض جو ہے، اوہدی گل پرتا نوں سکدا۔ تے تیری منت کرینا اج ٹل ونج، تیری منت کرینا اج ٹل ونج، وت فرض نبھا نوں سکدا۔ کل رات نوں بانگاں دو دے لئے، اج بانگ چکا نوں سکدا۔ کل رات نوں بانگاں دو دے لئے، اج رات چکا نوں سکدا۔ تے جواب وی سننا اگوں۔ تیری بانگ دے کھڑک توں اچنا چیتی، تیری بانگ دے کھڑک توں اچنا چیتی، میرے سجن بیدار ہو ونجنا ہے۔ تیری بانگ دے کھڑک توں اچنا چیتی، میرے سجن بیدار ہو ونجنا ہے۔ اسے ویلے دور دے سفراں تے ہمراز تیار ہو ونجنا ہے۔ اسے ویلے دور دے سفراں تے ہمراز تیار ہو ونجنا ہے۔ تے ساڈے سامنے جدن جدائیاں دا، ساڈے سامنے جدن جدائیاں دا راوی قاسم تار ہو ونجنا ہے۔ میں من تے روندیاں رہ ونجنا ہے، اس جاگ کے پار ہو ونجنا ہے۔ میں من تے روندیاں رہ ونجنا ہے، اس جاگ تے پار ہو ونجنا ہے۔ انسان دے اندر مقام بنا، اے ویلا لبھنا وت نہیں۔ انسان دے اندر مقام بنا، اے ویلا لبھنا وت نہیں۔ جیڈے بخت دے چرخے ترکڑے ہوویں، نت پونیاں سگدے کت نہیں۔ جیڈے بخت دے چرخے ترکڑے ہوون، نت پونیاں سگدے کت نہیں۔ تے آ اتر انا دیاں منیاں توں، آ اتر انا دیاں منیاں توں، کسے دل اچ نفرت گھت نہیں۔ جداں کنڈ پچھوں ملک حیات پنیندا ہے، اس بشر دی راہندی پت نہیں۔ جداں کنڈ پچھوں ملک حیات پنیندا ہے، اس بشر دی راہندی پت نہیں۔ تے فرمائش آئی سردار فیاض خان بلوچ، چک نمبر 107، ضلع سرگودھا، میرے عزیز سردار بگو خان مزاری صاحب، حال مقیم مزاریاں۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آں۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آں۔ متاں حشر دے دینہہ وی نہ ٹکریں، تائیں ڈر کے توڑ آ گئے آں۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آں۔ متاں حشر دے دینہہ وی نہ ٹکریں، تائیں ڈر کے توڑ آ گئے آں۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے آں۔ تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، اساں مر کے توڑ آ گئے آں۔ تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، اساں مر کے توڑ آ گئے آں۔ تے مڈھ بجھ گئے جدن وچھوڑیاں دے، زندگی دے ایرے درائیں گئے۔ مڈھ بجھ گئے جدن وچھوڑیاں دے، زندگی دے ایرے درائیں گئے۔ میری سن کے موت اسمان دے پاسے، آپے ہتھ مخلوق دے چائیں گئے۔ دتا عاقب کفن بیگانیاں لوکاں، دتا عاقب کفن بیگانیاں لوکاں، منہ وطن وسیب دے بھائیں گئے۔ سنی لگدیاں خبر تاں آکڑ بھن کے، مڑ چادراں تان کے سیں گئے۔ سنی لگدیاں خبر تاں آکڑ بھن کے، مڑ چادراں تان کے سیں گئے۔ اللہ حافظ۔